فرمایا میری دھی دے نا دی عزت تے صفت زہرا دی ہے یا رسول اللہ صفت تے شان کی ہے فرمایا جدو محشر دا میدان ہو سیدھا تے پاک زہرا دا غلام ہو سیدھا تے یا رسول اللہ کی ہو سیدھا فرمایا جدو اذهبوا الی غیری دیاں صداواں ہوسن دیاں جدو ماں پتر نہ چھڈی ویندی ہو سی جدو بھرا بھرا نہ چھڈی جاندا ہو سیدھا یا رسول اللہ پاک زہرا دی عزت کی ہو سی تے میرا محبوب مسکرا پے فرمایا اس رب دی قسم جتے قبضہ قدرت وچ میری جان ہے زہرا اودوں تک جنت نہ جاسی جدو تک اپنے اخیرلے نوکر نو نال لے کے جاندی پئی اسی عزیز کہ سونیا تیری تے ہے یہ محبت کہ تو جدے نال لج پالی کریں دوز کو کٹ کے جنت لے جانا فرمایا میں لج پالا تے میری زہرا بھی لج پال رب نے بڑا چھڈی عزیز تے سونا اس حد تک ہو سی تے فرمایا یا رسول اللہ اس حد تک گل تے سرکار نے فرمایا اس حد تک صرف گل نہ ہو سی دی تے جڑی میری زہرا دے نال محبت کر دے اسن دے او دوزخ جا سنی نا جنت وچ فاطمہ دے نوکر بن کے جاندے پے اسن میرا جی یہ دید عالم ہے کہ ہاتھ رکھے تے پاک کر دیئے تے جدی طہارت عالم کی عزیز میں تین گلنا جدی پچھے لے کے جانا اے آیت کریمہ تفسیر روح البیان امام اسماعیل حقی ایک جملہ فرماندین کہ جدو سیدہ پاک فاطمہ تو زہرا تشریف لے کے آئیں نا دنیا تے سارا جہان قدم رکھ دائے تے دو کاتبین ایک سجے موڈے ایک کھبے موڈے تفسیر روح البیان امام اسماعیل حقی جملہ فرماندین آپ فرماندین جدو نبی دی بیٹی بھی دنیا تے آئی نا فرشتیاں دی روٹین آئی مقرر نو اٹھ کے کھلو گئے انہاں رجسٹرڈ چاہے تے چاہ کے انہاں کہ مولا چلے ہیں رب نے فرمایا کتے چلے ہو مولا مکے چلے ہیں اگاں کدے چلے ہو رب جاندا تے میرا عزیز میں اپنے تخیل سے التجا کراں مولا تیرے حکم نال ایک گھر چلے ہیں فرمایا کیڑے گھر چلے ہو آکھے خدیجہ الکبریٰ دے در تے چلے ہیں آکھے پاک زہرا دے بابا دے گھر چلے ہیں آکھے کرن کی چلے ہو آکھے انہاں دے گھر بیٹی آئی ہے او دا حساب کتاب لکھن واسطے چلے ہیں فرشتیاں واسطے پہلی واری دی گل نہیں نتن کر دیاں حکم ہے آج ٹھہر جاؤ مولا کیوں ٹھہر جائیے جسارت نہیں التجا ہے آج کیوں ٹھہر جائیے فرمایا آج تھوڑے لکھن دی لوڑ کوئی نہیں اوتھے میں ایک التجا کراں جدوں فرشتے آ کے اسی بچی آئیے تھن لکھن دی مولا لوڑ رب فرمایا تھن لکھن دی لوڑ کوئی نہیں فرشتے عرض تے کیتی اسی مولا کیوں اس جینا کوئی نہیں جے لکھیے نا تے جواب آیا کہ سن لو آما واسطے تے میں وسیلے پانا آما واسطے دے وچ میں فرشتے رکھدا پر اے نبی دی دی عزت علی اے دے نال فرشتیاں دی بھی لوڑ کوئی نہیں مولا سارے واسطے لکھیا ہے میں چا اعلان کر چھڑ زہرا آئیے دھرتی تے بولنا زہرا دا کام میں لکھنا لکھونا خدا دا کام ہو جا سی عزیز فرمایا اے دے واسطے میں وسیلیاں دی لوڑ کوئی نہیں رکھدا اس خانوادے دی عزت اے گل ہوئی کہ اے دے واسطے وسیلیاں دی لوڑ کوئی نہ ہو سی دی عزیز تے مولا تیری طہارت دا تیرے دین دا عالم ہو گیا تے پاک زہرا جدوں عزیز لمبی پاس چ نہ جاواں جدوں پاک زہرا پیاں ٹر تے جو ٹر پیاں سارا جہان ایتھے چھٹے ایتھے اے تھوڑے سکے کی ایتھے کوٹ سرور بیٹھا بندہ ہوے نا عزیز تیرے کے بڑا بڑا جملہ عرض کرن لگا ایتھے بیٹھا ہوے ان دکھ ہوے تے ادا دکھ جانے تے مصطفی جانے آتا کوئی نہ آتا دکھ جانے مصطفیٰ جانے یا دشمن غالب آوے وہ آتا دشمن جانے میرا مصطفیٰ جانے عزیز سارا جہان آکھے مصطفیٰ ہے نا سارا جہان آکھے مصطفیٰ ہے نا جنہ دا مصطفیٰ ہے نا ذرا بول سارا جہان آکھے مصطفیٰ ہے نا عزیز او دی عزت دا تے طہارت دا عالم لا کہ جن مصطفیٰ آکھے زہرا ہے نا اکثر شاہ جی کی معاملہ میں ابو عزیز کعبہ دے وچ میرا تے تیرا رسول پڑھے ہون نماز ابو جیل سرکار دے تے ہوٹھ دی اجڑی اوجری چ رکھن تے تیرا تے میرا محبوب سجدے وچ ہون اج اوجری ہٹاونے والا ہور کوئی بھی نہیں جد اوجری ہٹاونے والا ہور کوئی بھی نہیں پاک زہرا نے سر تے چادر لئی تے چادر لے کے کعبے دے وچ ننے ہتھاں نال آئیاں اس وقت دا اندازہ لا کہ نبیاں دا سردار سجدے تے اتے اوجری ہے جبریل بھی کھلوتا ہو سیدھا اسرائیل بھی کھلوتا ہو سیدھا میکائیل بھی کھلوتا ہو سیدھا تے پاک زہرا نے جد اس اوجری نے ہٹایا ہے نا تے بابا دے ہتھاں تے اے چم کے دورانی بابا روندے کیوں تھوڑی زہرا ہے نا بابا تیری نوکرانی او ہے نا تج میرا عزیز جدا معاملہ اس حد تک صرف نہ ہوئے عزیز سارے جہان دیاں او دیاں تے گل کرن نہ صرف تھوڑی جئی تے جدا نہ رکھی وے تے نوکر بخشین جڑی آوے تے کہ مصطفیٰ ہے نا تو اس نبی دی دی اگلی گل تے عرض کرتا جاواں نہ آوے عرشاں تو آوے دوزکیاں بخشواوے تے آ میرا عزیز ایتھے ایک اس تو بڑی تیرے کے التجا کراں میرا سونا نبی آوے ابو جہل اٹھ کے کھلوندا کہ کوئی نہ کھلوندا نہ بھی دلو ثابت کھلوندا ہے کہ کوئی نہیں کھلوندا ابو لہب اٹھ کے کھلوندا ہی کوئی نہیں کھلوندا اتبا اٹھ کے کھلوندا ہی کوئی نہیں کھلوندا امیہ اٹھ کے کھلوندا ہی کہ کوئی نہیں کھلوندا عزیز اے تے صرف دنیا دی گل ہے میرا وجدان تے یقین آدا ہے صرف زمین دے بندے نہ کھلوندے جدوں نبیاں دا سلطان کھلوندا ہے اتے جبریل بھی کھلو جاندا ہو سیدھا عزیز ہاتھ من کے ادب کریندا ہو سیدھا نبی دے چہرے نوں مڑ وکھیندا ہو سی جدوں سرکار دے چہرے نوں ویکھ کے او سارا جہان تے میرا نبی جدوں او میرا تے تیرا کریم جدوں چہرہ ہٹاوے
رب قبلہ پرتاندا یا کوئی نہ پرتاندا عزیز جدو میرا نبی ہاتھ چاویا رب قانون بدلدا کہ کوئی نہ بدلدا عزیز ہر گل بڑی لمبی اختصار نال دستا جاواں تے جدو نبی تیرا تے میرا رسول معراج تے جاوے تے موسیٰ علیہ السلام دی راہ وچ مزار اقدس آوے تے موسیٰ علیہ السلام اٹھ کے کھلو جان اٹھ کے کھلو کے ہاتھ بن لین عزیز نماز نہ یصلی دا لفظ آیا یصلی دا لفظ نماز واسطے بھی ہے تے درود واسطے بھی ہے عزیز جدو موسیٰ علیہ السلام اٹھ کے کھلو گئے تے کھلوتے کائیں واسطے میرا عشق دا نماز واسطے نہیں زہرا دے بابا دے ادب واسطے اٹھ کے کھلو گئے تے آپ نے ایک جواب دیتا پر صرف ابو جیل نہیں کھلوندا صرف ابو لاب نہیں کھلوندا صرف عتبہ تے امیہ نہیں کھلوندا جدو سونا مصطفیٰ آ جاوے ہر نبی بھی اٹھ کے کھلو جاندا عزیز کیا سنیا سارا جہان تو ہمیں تے کھلوندا ہے کوئی جان تے انج دی ہستی بھی ہے جیڑی آوے تے کل نبیاں دا سردار بھی اٹھ کے کھلوندا ہے آپ صاحب سیدہ عائشہ گھر دی گل گھر تو پوچھدا وجاواں سیدہ عائشہ صدیقہ دی بارگاہ وچ ہاتھ بن کے التجا کیتا کہ پاک عائشہ میں التجا اے کرنا چاہنا سونا نبی آوندا تسی بھی اٹھ کے کھلوندے ہو سونا نبی آوندا سیدہ خدیجہ الکبریٰ بھی اٹھ کے کھلونیاں سونا نبی آوندا تے سیدنا صدیق اکبر بھی اٹھ کے کھلوندے ہن سونا نبی آوندا تے بلال بھی اٹھ کے کھلوندے ہن سونا نبی آوندا تے اویس کرنی بھی اٹھ کے کھلوندے ہن کوئی جہان تے انج دی بھی ہستی ہے جیڑی آندی ہے تے نبیاں دا سردار بھی اٹھ کے کھلوندا تے مسکرا پیاں ہاتھ پکڑ لیا فرمایا اور کوئی بھی نہ نبی دی بے مثال زہرا آئی فرمایا جیڑی گھر وچ قدم رکھ دی ہے تے رسول کملی وچھا کے کھلو جاندا عزیز اس گھر دے اس جہان دی عزت دا معاملہ کی ہے کہ جدا ادب سونا نبیاں دا سردار بھی کرے عزیز صرف اس حد تک محبت نہیں سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو کہتے پوچھیا ایک گل تے دسو فرمانی کی گل فرمایا کوئی میرے نبی یار ٹردا بھی آ کوئی میرے نبی یار بولدا بھی آ فرماندے ایک میں سنیا کہ سرکار دے جد امجد سیدنا ابراہیم علیہ السلام تے میرا محبوب دا ملدا تے عزیز کیونکہ دوجیاں نال ملانے دی تے جسارت ہی نہیں نا اور جند کی دی ہے میری عمر کو ایک دن سوال ہویا تے کسے پوچھنے والے ہور تے کوئی نال مقابلہ کردا ہی نہ نال جوڑ رلاندا ہی نہ سیدنا عمر فاروق کو کسے ایک دن پوچھے عاشق اسے کہ تے دس میرے نبی دا قد کیڈا عمر مسکرا کے فرمانے درمیانہ جا سونا درمیانہ تے نال میرے عمر دے چہرے تے جلال آ گیا فرمانے رب کعبہ دی قسم ہاں درمیانہ جا پر جیڑے وڈے قد والا بھی میرے نبی کول کھلویا او نکا لگدا میرا رسول وڈا لگدا ہوندا عزیز فرمان کہ جوڑ ہاں دوروں درمیانہ تے سیدنا علی المرتضیٰ کو کسے پوچھا وا میرا رسول ٹردا کیویں آ فرماندے بڑے خراما میرا محبوب ٹردا پر ایک بھی میں گل کراں کوئی جیڈیاں بھی وڈیاں ٹوراں والا ہویا نا جدوں میرے یار نال ٹریا پیچھے ہی رہندا میرا مصطفیٰ یا کہ رہندا عزیز تے اس تو میں گل تے اگے وداندا جاواں نا تے سرکار دا صحابی ہوے تے صحابی جدوں آوے آکھ یا رسول اللہ آ جڑا ہٹھے نا میں جانا ہے غزوہ تے یہ میرا دل سونے چھڈ نہ دیواں تے سرکار فرمایا کیوں چھڈدا ہے سونے ٹردا کوئی نہیں تے فرمایا جڑا نہ ٹردا وے اون ٹور تے میں مصطفیٰ لیندا ہوندا نا عزیز ہن جدوں ساریاں دے پیچھے پیا رہندا تے سرکار نے صرف ہاتھ لایا جدوں ہاتھ لایا نا تے ہاتھ لا کے ہاتھ رکھیا عزیز اس گل تو تیرے اگے ایک گل التجا کرساں جدوں تیرے تے میرے نبی نے ہاتھ لایا ہے تے ہاتھ لا کے رکھیا ہے نا اس صحابی ہن کی کردا ہے کہ میں لگاماں چھک لیاں میں نکیل چھک لئی آکھیا کیوں چھکی ٹردا نہیں اسے کہ ٹرنے دی گل نہیں ہن بچدا ایڈا نا سارا قافلہ پیچھے رہندا میرا ہوٹ اگے رہندا اسا کیا اے دستے صحیح تے پچھلے صد مار کے دیاں ایک دستے صحیح ہوٹ وٹا لے تے مسکرا کے دا ہوٹ نہیں وٹایا ہاتھ دا لوا چھڈیا جڑا ہاتھ لاوے تے پتھر بھی بول پوندے نے عزیز اس محبوب دی ہن بیٹی دی نا عزیز سارا تے ہاتھ لاندے ہن نا عزیز جے سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سرکار دے کولونیاں ایک دن تیرے تے میرے محبوب نے اس محبت دی انتہا کیتی پاک زہرا نے سینے نال لایا تے سیدہ پاک دی پیشانی تے بوسہ دیتا فرمایا الفاطمہ بدعت منی فمن اغضبنی فرمایا زہرا سن لے پہلو تے تیری تے میری محبت دا اعلان آنا جڑا تیرے نال محبت کرے او میرے نال محبت کرے تے جڑا میرے نال محبت کرے او خدا نال محبت کرے تے جڑا خدا نال محبت کرے اس محبت صدقہ رب جنت دے چھڑ دیندا ہے عزیز آکھے سیدہ آج فرمایا فاطمہ ایک اور بھی بانڈے یا رسول اللہ کی ہے فرمایا زہرا اج میں پہ اعلان کردا جڑا تیرے نال بغض رکھے جڑا تیرے نال بغض رکھے یا رسول اللہ کی ہے فرمایا الفاطمہ بدعت منی سونے نے صدیق تے آکھیا اسی دا سونے نے عمر تے آکھیا اسی دا سونے نے جسم نو پھد کے نہ گیا سی اے میرے جسم دا ٹکڑا ہے سرکار فرمایا فاطمہ بدعت منی فمن اغضبنی فرمایا زہرا صرف پیار دی گل نہیں تیرے والو منہ وٹاونا جدا منہ وٹیتا پاک زہرا کی ہو سیدھا آکھیا فیدا بابا جان کی ہو سی فرمایا
منہ وٹاؤنا متقیاں جی بھی وٹایا یا رسول اللہ کی ہو سیدھا فرمایا میرا رب انہاں دے عملہ لو نہ ویسی تیریاں عزتاں لو ویکھدا جا سیدھا فرمایا الفاطمہ بدعۃ منی فمن اغضبها اغضبنی فرمایا جڑا تیرا دشمن ہو سی مصطفیٰ دا دشمن ہو سی عزیز اس خانوادہ دی وہ شہزادی ہے کہ جی عزت عالم کی ہے جڑی کھلوندی ہے نا میرا عزیز سارا جہان تے اے تیرے تے میرے گھر جائیے نا میرا عزیز تے اے جنت لبدی ہے نا سرکار دے ایک صحابیاں جنت کسے نے اٹھ کے کو بندہ اتھارٹی علا کے نا تو جنتی ہیں سرکار دے صحابیاں حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کی کیتا ہی آپ دی اکھ بار آئی اختصار نال سمجھانے واسطے موضوع گفتگو ہے نہیں آپ اکھ لگ گئی اکھ چ تیر لگا ڈیلا باہر آ گیا جدو ڈیلا باہر آیا نا تے مدینے دے سارے طبیباں کول میرے قتادہ پھرے ہیں پھر کے ٹر کے تے کسی آکے انج کر قتادہ اکھ چ کڈا اتے چ پٹی لوا ایڈے دکھ کیوں پہ لے کے پھردا ہے قتادہ مسکرا پے آکے ہسدا ہے دکھ بھی گئی فرماندے نے میں جاندا نا ہن جس طبیب کول میں جانا ہے نا او دی صرف نظر پانے دی گل آکھتی اس ویلے ول ہو جانا ہے نا عزیز آکے کس طبیب کول چلے ہیں تے جدوں نبیاں دے سردار کول حضرت قتادہ پہنچے نا میرا عزیز تے سرکار نے جدوں لواب لایا ہے گل اس تو لمبی بڑی بن دی جدو لواب لایا ہے اکھ جدو ٹھیک ہو گئی ہے اکھ جدو ٹھیک ہو گئی ہے نا تے سرکار دے کول دو گلاں ہوئیاں فرمایا قتادہ کی چاہنا ہے اکھ چاہنا ہے جنت چاہنا ہے عزیز دو جنت بھی لب گئی ہے نا حضرت قتادہ باہر آ گئے گلی تو مدینے دی گلی وچ آئے یاد نے صدیق بن مبارک دے میں جنتی ہو گئی عمر بن مبارک دے میں جنتی ہو گئی عثمان بن مبارک دے میں جنتی ہو گئی کسی صحابی ہاتھ پھدیا سی نا کہ سن قتادہ جنت تے ناز کریے تے رب فرماندا فویل للمصلین الذین هم من صلاتهم ساہون میں نمازاں تے مان کے نے تے چا کے ماردا بندہ جنت تے مان کرے تے رب جنت کھو لیندا ہی قتادہ مسکرا پہ ہاں فرمایا رب کھو لیندا ہے تے قتادہ تو کیوں آکھدا ہے تے مسکرا کے جواب دیندے فرمایا ہاں جنت رب کھو لیندا ہے پر جے نمازاں دی ہوے تے جنت رب کھو لیندا ہے جے حجاں دی ہوے تے جنت رب کھو لیندا جے اپنے کمالات دی ہوے آکھیا قتادہ مطلب کیا فرمایا میں کمائی جنت جڑی کمالاں نال نہیں میں تے جنت کمائی مصطفیٰ دیاں عطاواں دے نال تے میں جاندا جن مصطفیٰ دیوے نہ اس جان کھویندا تے نہ اگلے جان کھویندا سی عزیز ہن قتادہ مبارک لیندے نے صرف جنتی بن کے آ اسی چیز نو حضرت عبداللہ بن زبیر بھی لکھ دینی آپ ایک دن در مصطفیٰ تے گئے عزیز سیدہ کائنات تے مقام عرض کردا جاواں تے تیرے تے میرے محبوب نے بدن مبارک چ خون کڈوایا ہے تے خون کڈوا کے فرمایا جا زبیر روڑ کیا مختصر زبیر پی گئے تے سرکار کول حاضر ہوئے تے جدوں صحابہ دے کول حاضر ہوئے نا تے سرکار نے فرمایا عرض کر یا رسول اللہ اے جڑے کدھین نا حضرت زبیر انہاں حکم نہیں منیا خون روڑ چھڑیا نا تے میرا نبی مسکرا کے فرماندے نے تے تسی کڑیندے کیوں ہو یا رسول اللہ انہاں حکم نہیں منیا تے فرمایا میں محبوب اعلان پیا کردا اے دے جسم وچ میرا چند قطرے خون ٹر گیا یا رسول اللہ تھوڑا چند قطرے خون ٹر گیا تے زبیر نے لبسی کی فرمایا اس خون دا بدلہ رب زبیر نو جنت عطا فرما دے سی عزیز اگے سنیا ہن اگلی التجا اگے سنیا جن چند قطرے لبے او جنت دا حقدار بندا ہے تے جدا پورا جسم تیرا جسم ہوے تے نبی مسکرا پہ فرمایا او جنت دا سردار بن جاندا سی فرمایا الا تردین ان تکونی سید النساء او سیدۃ النساء الحاجی امتی میں کہ سن لو سارا جان ایک بار جنت لے کے خوش ہوندا ہے تے جدوں نبی نے جنت سیدہ کائنات نوں دتی فرمایا زہرا خوش ہیں یا رسول اللہ کس گل تے فرمایا میں تے اس جہان دیاں وی عورتاں دا سردار بنا چھڑیا تے قبر دے مقام والیاں عورتاں دا وی سردار بنا چھڑیا عزیز تے میں کوئی اختصار دے نال جدا نکاح ہوے نا نکاح تیری میری دی دا چاچا کو نہیں ماندا تے کل نبیاں دا سردار ہوے تے پاک زہرا دا بابا ہوے جدی جہان تے کدائیں گل مکدی نہ ہوے میرا تے تیرا نبی مکاوے تے ایک گل مولا کائنات دا جدوں نکاح دا وقت آوے تے کوئی لے کے آوے عزیز رشتہ جدوں رشتہ لے کے آوے سیدنا صدیق اکبر ہون بارگاہ مصطفی عرض کرے یا رسول اللہ علی دا تے زہرا پاک دا نکاح نہ کرواندے تے سرکار مسکرا کے فرمان نہیں سرکار چہرہ پھیر لین نہیں کیتی عزیز ایک بار دو بار آسمان نال چہرہ تے سیدنا عمر فاروق ہوئے نا یا رسول اللہ علی المرتضی واسطے رشتہ نہیں دیندے میرا عزیز رات ہو گئی فجر ہوئی سرکار نے فرمایا جاؤ علی نے بلاؤ صدیق مبارک علی دے یا رسول اللہ کس گل دی آکھے علی پسند ہو گیا ہے تے سرکار علی المرتضی جدو پسند ہو گئے تے صدیق عرض کرنے یا رسول اللہ ایک میں التجا کرنا چاہنا پسند تساں کرنا اور کس کرنا تے میرا محبوب مسکرا پہ فرمایا ان اللہ امرنی ان ازوج فاطمہ بن علی فرمایا کہ سن لو کہ جہان دیاں گلاں ہوننا تے نکاح دے فیصلے ہوندے نے زمین اتے جدو نبی دی دی نکاح دی گل ہوے او دا فیصلہ زمین تے نہیں ہوندا او دے نکاح دا فیصلہ بھی عرشاں تے ہوندا پیا عزیز
جدے نکاح دا فیصلہ عرشاں تے ہوئے تے میرا عزیز جڑی جدو دھرتی تے ہوئے تے تاں وی سردار ہوئے تے جدو میری تے تیری فاطمہ تو زہرا جنت وچ جان تاں وی سردار ہون تے عزیز سارے دا رب دا قرآن فرماوے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ کہ سارا جہان میرا عزیز جدو محشر نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت محمد فیصل ندیم کیلانی صاحب، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ میرا عزیز آخری التجامات تے آخری عرضاں میرا عزیز محترم تشریف لے کے آ گئے کہ سارے جہان دی اے تے گل من گئے میرا عزیز دو ترے تھوڑے کے گزارشات کہ اے تے گل من گئے کہ پاک نبی دی پاک بیٹی دی عزت دی طہارت دا عالم ہے کہ جڑی چلے تے سر دا ایک وال ننگا ہوئے میرا عزیز تے شمس حیا کرے تے جدے گھر دے وچ عزیز کسی عاشق نے آکھیا کہ 3 دن سیریا پھردا خود ملک الموت آ کے سرکار دو عالم دی زہرا دا حیا کر کے تے اسرائیل فرشتہ بھی آوے 3 دن حیا تو پیچھے لوٹ جاوے مولا اس جہان دیاں تے عزتاں دی بے مثالی ہو گئی تے فرمایا اس جہان صرف عزت نہ ہوسن دے جدا نکاح ہوئے تے رب والو امر ہوئے تے عزیز صرف نکاح دا معاملہ نہ ہوئے تے جدے ولیمے دا جدو وقت آوے تے عزیز جدو ولیمے دا وقت آوے میرے کریم نبی دی کریم بیٹی دا تے سرکار فرمان علی یا رسول اللہ ولیمے واسطے انتظام ہے سرکار دا ایک کوٹھا عزیز جدا سیدنا امیر حمزہ نے کمپلاں کاٹ دی دیاں عرض کر دی یا رسول اللہ کوئی چیز نہیں عزیز علی سارے جہان دا سردارا علی فقیران دا فقیرہ علی کل پیران دا پیرہ جدو علی المرتضیٰ نے اے عرض کیتی ہے یا رسول اللہ کچھ بھی نہیں تو سرکار مسکرا کے فرمانے علی کل ولیمہ تیرا ہے انتظام ہے مصطفیٰ کردہ جہسان عزیز جدو ولیمے دا انتظام ہو گیا جدو ولیمے دا عالم کیے جدو ولیمے دا انتظام ہو گیا تو سرکار نے فرمایا جاؤ چچا جاؤ علی فلان کر بھی دعوت دیو جی میں تو میں لگ دیاں بلانے فلان کرنا بھی دعوت دیو فلان کرنا بھی دعوت دیو جدو دعوتاں دپ گئیاں تے عبداللہ بن ابی جائے منافقہ نے کن جوڑے انہاں کے گل سن لو سرکار دے گھر 10 بنیاں دا کھانا ہے محبوب بلاندے رجان پہن جدو جملہ ایتھے پہنچیا نا سرکار نے فرمایا علی پہلو لگدیاں بلایا ہے جا پہاڑ تے کھلو جا تے کھلو کے اعلان کر چھڑ کہ علی دی آواز جتھوں تک پہ جاندی ہے کل علی دا ولیمہ تھان ساریاں میرے گھر دعوت ہوندی جاسی دی عزیز جب جملہ ایتھے پہنچیا تو سرکار دے دونوں چچا سیدنا امیر حمزہ تو سیدنا عباس اجے دونوں تشریف فرمان سیدنا امیر حمزہ بھی آن آپ نے بلا کے نا التجا کیتی کہ بھتیجے گل ہے تیریاں عزتاں ساڈیاں عزتاں مدینے وچ بڑے بڑے تکڑے بندے دام بنیاں دا کھانا کھا جا سن دے اے کیوں سارے شہر نوں بلاندے ہو تے سرکار مسکرا پے فرمایا حمزہ عباس گھابڑنے دی ضرورت نہیں یا رسول اللہ سارا مدینہ پہ آندا ہے تے فرمایا 10 بہانا تہاڈا کام ہے بندے آ گئے تے سیدنا امیر حمزہ نے التجا کیتی التجا کر دے یا رسول اللہ بہانا ساڈا کام آ دام بنیاں بہا میں چھڈیا عزیز تیری جملہ ایک نظر کردا جاواں نظر کردا جاواں یا رسول اللہ دان بہانا ساڈا کام آ تے تیرا تے میرا مصطفیٰ مسکرا پے فرمایا حمزہ گھبرانے دی ضرورت کوئی نہیں بہانا تیرا کام آ تے نگاہاں نال رجانا مصطفیٰ دا کام ہو جاسی عزیز فرمایا جس تے میرا رسول نگاہ کردا ہے ولیمہ ایک دن نہیں 3 دن 3 راتاں چوتھا دن ولیمہ جاری ہے 10 بندیاں دا کھانا ہے عزیز جدو چوتھا دن آیا ہن مدینے دے بندے کھا کھا کے رج گئے میرا مصطفیٰ نگاہاں نال ورتا کے جدو کھاندے جا رہے ہیں عزیز اس تعداد و شمار نال 7واں دن جیڈا وی چودھری ہوے 2 گھنٹے دے بعد کن لگ دیا تے علی المرتضیٰ سرکار نے فرمایا جا علی مدینے دی وادیاں وچ ونڈ کے آ علی فرماندے نے جدوں میں وادی وچ بھی ونڈ چھڈیا میں آکھا دے تو دسترخوان ہٹا کے تے ویکھاں کپڑا پیچھے کر کے تے ویکھاں جدوں علی نے کپڑا پیچھے کرا فرماندے میں رب کعبہ دی قسم میں انج لگا کہ اس برتن وچوں کسے اجے کچھ کڈیا ہی نہیں عزیز جدوں اتنے دیر کھانے تو بعد علی نے التجا تے کیتی اسی برتن دے نال او تیرے وچ کمال ہے تیرے گوشت وچ کمال ہے تیرے پکن وچ کمال ہے تیرے بھانڈے وچ کمال ہے تے گوشت والا برتن میں بول اٹھیا سی اس کہ علی اے میرا کمال نہیں اے او دا کمال ہے کہ جدا ہاتھ لگ جاوے نا اس جہان مکدا ہے تے اگلے جہان مکدا پیا سی اس پاک نبی دی پاک بیٹی دی عزت اس پاک نبی پاک صلی اللہ علیہ والہ وسلم دی اس پاک بیٹی دی میرے عزیز طہارت ہے کہ جدا منبع جدا معاملہ ہے
کہ جدے سر تو ایک باری پا دے جدو میرا عزیز جدو قبر دا دن ہوسی جدو محشر دا دن ہوسی دا جدے بارے رب دا قرآن پڑھنا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ کہ جس دن سکا بھرا نہ پہچان دا ہوسی جس دن بہن نہ پہچان اذهبوا الی غیری اذهبوا الی خیری جدو اے صدا ہوسی عزیز جدو اے صدا ہوسی دی تے سارے اس طرح ہو سن دے بدن ننگا ہے ایک دوجے لو ویکھ نہیں رہے تے عزیز اعلان ہو سی خذوا ابصارکم خذوا ابصارکم خذوا ابصارکم نگاہاں جھکا لو نگاہاں جھکا لو نگاہاں جھکا لو عزیز التجا کرنے والا التجا تے کردا سی مولا سارے گزرے نگاہاں نہ جھکیاں آکے حتی تمرہ فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آکے ادو تک نگاہاں جھکائی رکھو جدوں تک نبی دی پاک بیٹی دا گزر نہیں ہو جاتا عزیز جدی طہارت عالم ہے کہ جدی پردے دا عالم ہے کہ جدی زمین تے چلے تے تاں وی با پڑدا جڑی جو محشر دے میدان چ چاوے تے تاں وی با پڑدا عزیز جدیاں خانوادے دے فرد تے شہزادیاں دا عالم ہی ہوے کہ کوئی میرا عزیز اپنا وزن لے کے ٹردا ہے جدا پتر کل کلمے دا وزن لے کے چلدا پیا ہوے سی تے جدے شہزادے تے جدے کرد عزت آخری میرا کہ تیرے کہ عزیز التجا کہ کوئی تے دیندے نا جنت تے جنت دین لگے اپنی لین لگے میں بڑی بڑی ساری بات ہوندی ہے ایتھے کوٹ سرور دے وچ ایتھے میں مالک ہوں نا جس چیز دا میرا محترم کوئی بھی جس چیز دا مالک ہوے او دیندا ہوندا ہے تے خانوادہ مصطفیٰ دی عزت دا تے طہارت دا عالم کیا کہ مدینہ چھٹ بھی گیا مکہ چھٹ بھی گیا کربلا دے وچ قافلہ لٹ بھی گیا عزیز جدوں کوئی بھی ورتاندا ہے اپنی وسعت تے طاقت دے مطابق ہو جاندا ہے تے سیدہ زینب اس لٹے ہوئے قافلے وچ بھی عزیز تھوڑا نان ورتانیاں جتے سر تے ہاتھ رکھ دیاں انہوں نے جنت دی بشارت عطا فرمانی آنی عزیز کہ مولا جنت کون دیندا ہے عزیز جڑا جنت دا وارث ہوے کسی اور دی جسارت وکا یزید تخت تے دے سکدا یزید گورنری تے دے سکدا یزید جنت نہ دے سکدا عزیز جنت جدوں بھی ہرن دیندا میرا تے تیرا حسین ہی دیندا آندا عزیز اگے یزید تو چونکلیاں دا مالک ہے حسین پوری کائنات دا وارث ہے اکثر شاہ جی کیویں معاملہ حسین پوری کائنات دا وارث حسین انج پوری کائنات دا وارث ہے عزیز سارا جہان اے تیرا تے میرا صرف عقیدہ نہیں سرکار دا او صحابی جس دن سرکار نے فرمایا عمر ہے سارا جہان میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے محبوب دی سنگت ہر کوئی منگدا ہے عمر دی عزت ہے کہ میرے محبوب نے عمر منگ کے لیا عزیز تے سیدنا جڑے ترکڑی ملوانے میرا عزیز دھر باندھے نا میرے حسین دی عزت دی میں التجا تے سارے کے جسارت کردا جاواں اوتے تے سرکار دے صحابہ نے بھی ایک کی گل کیتی ہے با نبی دی غلامی تاں ہی ہوندی ہے جو حسین دے در دے غلام بن جائیے تے عزیز اکثر شاہ جی پہ کیویں یہ گل تے کیویں یہ گل بن جاندی ہوندی میرا عزیز میں تیرے کے التجا مؤدد لفظ دے بارے جا میرے عزیز مفسرین نے ایک رائے قائم کیتی ہے کہ مؤدد لفظ ہے کہ بندہ جیندہ ہوے تے تاں وی اس محبت چ مبتلا ہوے تے بندہ مرے تے تاں وی اس محبت چ مردا پیا ہوے اکثر شاہ جی مؤدد دی کو علامت دس چھڈو تے میں تے منبر تے بیٹھ کے تیرے نال وثوق تے گل کراں میں سارے دی زندگی پڑھی گئی اس مؤدد دا اظہار کیتے تے میرے عمر فاروق نے کیتے جیسے اکثر شاہ جی کیویں جدوں سرکار دے دو معاملات ہیں جدے آن جدوں سیدہ شہربانو آئیاں نو شہروان دی پوتی جدوں عبداللہ بن عمر تشریف فرمان تے عرض کر دین بابا جان نکاح کدے نال سی فرمایا شہزادے نال عبداللہ بن عمر گھر گئے اسن دے کپڑے ستھرے پائے اسن دے وجود نو چمکایا اس نے آ کے اپنے بابا دے نال بہ رہے اسن دے جدوں ساریاں لونڈیاں گئیاں نا تقسیم ہو تے سرکار نے فرمایا جاؤ علی نوں بلاؤ تے سرکار سیدنا عبداللہ بن عمر نے ذہن وچ گل سوچی سی کیڑیاں مقدراں والا میرا نکاح علی پہ پڑھاندا ہے سرکار نے فرمایا جاؤ حسین نوں بھی بلاؤ اور خوش ہوئی اسن دے پتہ نہیں حسین میرا گواہ بن جاسی دا تے جدوں بہ گئے تے فرمایا حسین اگے آ تے ہن عبداللہ بن عمر تے منگدے پین کیا حسین اینو شہروان دی پوتی نے قبول کر دیو تے مولا حسین نے جدوں قبول کیتی تے سیدنا عبداللہ بن عمر اٹھ کے کھڑے ہو گئے عرض کرتے بابا تساں تے آکھیا شہزادے نال نکاح ہو سی دا تے حضور شہزادہ تے میں ہاں تے مسکرا کے فرمایا تن کس دستے تو شہزادہ ہے اس کل کائنات دا شہزادہ تے زہرا دا پتر حسین بن کے آ گیا عزیز تے صرف اس حد تک جملہ نہیں تے سرکار جدوں عبداللہ بن عمر دا بچپن ہوے تے میرے مولا حسین نال کھیڈدے پے ہون تے کھیڈدے فرمان جا ساڈے بابا دا نوکر ہے جا جا ساڈا تیرا بابا ساڈے نوکر دا پتر ہے تو تے سیدنا عبداللہ بن عمر گھر جان اپنے بابا دا جلال جان دیاں عرض کرن بابا حسین آدا ہے کہ تہاڈا بابا ساڈا نوکر ہے تے مولا حسین مسکرا پے جدوں جملہ بولن تے سیدنا عمر فاروق مسکرا کے فرمان ایک گل تے دس حسین آکھی جی آکھیا تے فرمایا پھر دیر نہ کر عزیز عام کام ہوے تے بندہ ایلچی گلدا ہے خاص کام ہوے
ہوئے تے بندہ آپ جاندا ہے سیدنا عمر اٹھ کے کھڑے ہو گئے تے کھڑے ہو کے فرمایا میں نال لے چل جدوں گئے تے جدوں لکھوا لیا تے لکھوا کے عزیز محبت آئی اوتھوں تک تے میرے سیدنا عمر فاروق نے اس رکن پھدیا فرمایا بیٹا میری ایک وصیت بھی ہے بابا کیڑی گل دی فرمایا جیواں تے تاں وی ہوسی جدوں عمر دنیا تو جاوے میرا کفن ہٹانا تے کفن ہٹا کے حسین جڑا رکا لکھ کے دیتا ہے میرے سینے تے رکھنا بابا قبر وچ کی کرنا ہے فرمایا میرے جہان اس تے بھی حسین دے درد دی محبت حوالہ سی قبر دے مقام وچ بھی حسین دے درد دی محبت حوالہ سی عزیز جی دے گھر دی عزتاں تے طہارتاں دے عالم عزیز جی دے گھر دے وچ چلنے والے جی دے گھر چکی پیسنے والیاں حوراں تے فرشتے آون جی دے گھر دے وچ پانی بھرن واسطے نوکر کوئی عام نہ ہوئے جی دے گھر جی یہودی منگن واسطے آوے تے صرف کپڑا منگ کے نہ جاوے او دی عزتاں دا صدقہ کلمہ لے کے جاندا پیا ہویا سی اس حسین دے سی نوکر اس درد دے نوکر اس گھر دے نوکر میرا عزیز میں آپ کے ہاتھ من کے التجا کرتے سا کسی دے ذہن وچ آ کے نہ کسی دی گل وچ آ کے ساریاں شیاں چھڑ دیویں نبی دیاں نواسیاں دا دامن کدی بھی نہ چھڈی کیونکہ سونا نبی وعدہ کری تے پکا کر دئی سونا نبی جملہ بولے تے سچا بول دئی سونا نبی نے ارشاد فرمایا کہ انہاں دی محبت چ مرنا تیرا کام ہے قبروں بخشونا میرا کام ہو جاسی جی دے نانے دا صدقہ جہان وسے جی دے نانے دا صدقہ رب پورے کائنات دیاں عزتاں عطا فرمائے اسی اس خان وعدے دے نوکر ہاں او دی بارگاہ چ التجا ہے اللہ انہاں دی پاکی دا صدقہ اللہ انہاں دی عزت دا صدقہ اللہ انہاں دی طہارت دا صدقہ ہر بیٹی نے اللہ عزت تے ہر بندے بیٹی نے اللہ شرم حیا دی چادر عطا فرما دے وی عزیز تے اس گھر وچ جو منگتا جو سائل گیا ہے تے تیرے تے میرے گھر وچ بھی منگتے جاندے سائل جاندے تے میرا عزیز دینے دی واری نا تیرا تے میرا دل گھبراندا ہے تیرے گھروں تے میرے گھروں میں منتاں بنی نہیں پر تیریاں تے میریاں منتاں نکیاں جی ہونیاں تے جے حسن حسین دی منت بھی ہوے او دا فیصلہ تاریخ دیاں کتاباں چ نہیں ہوندا رب دے قرآن وچ آوندا پیا سی عزیز تے جس گھر دیاں منتاں بنین تے جدوں منتاں بنی جان تے منتاں جدوں سرکار دی سرمام حسین تے حسن پاک دا جدوں بخار ٹھیک ہوے تے سیدہ پاک نے 3 دن دا روزہ رکھیا کہ پورا گھر رکھساں عزیز تے ہن ایتھے آخری میرا جملہ تے نال ہی اجازت کسے گھروں منگن واسطے جاندے ہی فقیر کسے گھروں اس تو بڑا گھر ہوئی تے اس تو بڑا منگتا بن کے جاندے تے جتے گھر دے منگتے دا انداز یہ ہوئے کہ میں تین دستا جاواں کہ جدو آپ منت منن تے جدو منت دا وقت آوے تے مولا کائنات جدو سیراب باغ نو کر کے تے گھر کھانا لے کے جان تے پنجے دے پنجے سے 5 تن پاک دے اس گھر دے 4 فرداں نے جدو روزہ رکھیا ہوئے افطاری دا ویلا ہوئے تے اس وقت میرا عزیز یتیم آ جاوے وَيُطْعِمُونَ الطَّعَامَ إِلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا یتیم آوے مسکین آوے قیدی آوے 3 دن دپدا رہے عزیز جدو 3 دن کھانا دپدا رہے سرکار زہرا دین علی المرتضیٰ بھی کھانا دین اس تو بعد سیدنا علی المرتضیٰ تو بعد حسنین کریمین بھی دین دوسرا دن یتیم آ گیا تیسرا دن جدو اسیر قیدی آ گیا عزیز جدو 3 دن بھوک نال گزر گئے تے تیرا تے میرا نبی مسکراندے ہویا ہے تے قرآن دی آیت پڑھدے ہویا ہے آکھے مبارک ہوئے تھوڑی امانت تھوڑی جڑی منت ہے رب نے قبول کر لئی اس لیے بابی پاک نے عرض کیتی سی بابا سن 4 دن ہو گئے بھوکیاں گزر گئے مبارک کس گل دی فرمایا کہ سن لے زہرا اے تیری گل جڑی امانت دی تے تیرا روزہ رکھنے دی گل صرف زمیناں تے نہیں اس تیرے روزے رکھنے دی گلاں رب دی عرشاں تے بھی جاری ہو ساری ہو سنی عزیز تے ہن تے مفسرین نے ایک گل اور بھی لکھی عاشقاں نے اور بھی تقسیم کیتی پر منگن والا کوئی عام نہ رب نے گھلیا بھی آسماناں تو کہ جا زہرا دے بوئے نے پن تے پن کے 10 چھڑ او گھر پننا پلیتاں تے گنیاں دا کم ہی نہیں او گھر جدوں میں پنسن تے منگسن رب دے چنگے بندے تے فرشتے منگدے پئے ہو سن جس گھر دا نوکر تے منگتے پاک بن کے آؤں اس گھر دے سی نوکر او دی بارگاہ چ التجا ہے اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نگاہ کرم دا صدقہ سیدہ کائنات سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دی رضا زہرا دا صدقہ اللہ ہر دی دین حیا دی چادر عطا فرما دے جس پتر دیتے کلمہ بچایا جس کائنات دے ہر گل میرے عزیز گلاں تے نہ مکنے والیاں گلاں تے نہ ختم ہونے والیاں لیکن عزیز میرے عزیز اپنا فیصل ندیم کلانی صاحب تشریف لے کے آ گئے آپ اگے چند گزارشات کے سارا جاننا آپ اگے تشریف فرما علم ایک گل کراں کہ جڑے ایک طبقہ دا نا وہ حسین ڈٹھا حسین تے پیر نے ٹھڈا آیا حسین اکبر نے چا کے لڑ کھڑایا عزیز میرا وجدان نہیں مندا اکثر شاہ جی کیویں نہیں مندا جے ڈاچی سرکار دی اگے میں سرکار دے غلام دی ہوے میرا محبوب ہاتھ رکھے ڈاچی دوجیاں رلن نہیں دیندی ٹور کوئی نہ ساوندی سونے دا ہاتھ لگن دا صدقہ سارے تو چنگی ٹرے تے جن ٹرنا سکھاوے میرا مصطفیٰ
وہ دی ٹور چ شک نہیں ہو سکتا تے جڑا کوئی مدینے ٹردا ہے نا میرا عزیز مدینے ٹردا ہے تے مدنی صداندا ہے مکے ٹردا ہے تے مکی صداندا ہے تے جڑا مدینے ٹرے مثال اودی بھی کوئی نہیں حسین دھرتی دی سارے انبیاء تو لے کے اج تک جتھے حسین ٹرے ہی نہ کوئی ٹر سکیا تے نہ کوئی ٹر سکسی عزیز اکھو جی حسین مدینہ آئے مدینے تو ٹرنے والی جا کیڑی آئے تے سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ فرمانے کہ جدوں میرے پتر ٹرنا شروع کیتا نا کسے بٹی دا پتر ہوئے تے واکر لیندے کسے پیر دا پتر ہوئے تے ہاتھ پت کے پیر دا ٹر دے تے سیدہ پاک فرمانے جدوں میرے پتر ٹرن لگا میں عرض کیتی بابا حسین قدم بردا ہے